دے دین میاں چنو دے اندر پیا کردا ہوں میرے ملتان دے بہت بڑے شیخ جناب پہ قبلہ حافظ جمال اللہ ملتانی حافظ جمال اللہ ملتانی نو رب نے نظر دے اندر رب نے ایڈی تاثیر رکھی نظر دے اندر جدو حافظ جمال اللہ ملتانی دائیں طرف سلام پھیردا سی اگر ایمان تازہ نہ ہوئے اگر تیری طبیعت دے اندر بہار نہ آوے اگر تیری طبیعت دی معراج نہ ہوئے اے سودا کھٹا نہیں ہوندا مینوں واپس کر دے وی میں تے روزانہ سناون والا بندہ میں اللہ رسول دا ذکر کسے ہور تھاں تے سناواں گا نہیں تے خدا واسطے گلاں زمین تے نہ جاون کتنا حافظ جمال اللہ ملتانی سارا دل اپنے مدرسے دے اندر اللہ دا قرآن پڑھا دے نے سارا دن حدیث دا سبق دے دے نے سارا دن پڑھن پڑھا مر دا سلسلہ ہے آپ دے مدرسے دے اندر ایک کمہار برادری دی عورت ہے اس کمہار برادری دی بی بی کلو چند جانور سی اور جانوراں دا سوا جڑا دودھ نکلنا سی اودی لسی بنا کے حافظ جمال اللہ ملتانی دی خدمت دے اندر پیش کر دی تھی ایک بی بی اور کیڑا کام کر دی سی سارا دن مسجد دے اندر جھاڑو لاندی تھی سارا دن قرآن پڑھن والے طلبا دی حفاظت کر دی سی انہاں نوں ناشتہ بنا کے دے دی سی یعنی اس بی بی نے اللہ دا قرآن سینے چ نہیں سی رکھیا صرف قرآن پڑھن والے بچیاں دی خدمت پہ کر دی ہے سارا دن مسجد دے اندر جھاڑو پہ لاندی ہے روزانہ ناشتے واسطے لسی بھی دے دی ہے حافظ جمال اللہ ملتانی نو اس بی بی نو لوگ ملتان دے کہندے سی اے بی بی تینوں ہو کی گیا ہے نہ کوئی مہانہ لینی ہے نہ کوئی سزا نہ لینی ہے الٹا لسی بھی غلامان دیتی جانی قرآن پڑھن والیاں نو حدیث پڑھن والیاں دی الٹا خدمت کی جانی تیری خدمت تے کوئی نہیں کرتا تینوں ہو کی گیا ہے لوگو سنو سنو اے بی بی کمہار برادری دی بی بی کنو اج سبق لے کے جانا ہے اے کمہار برادری دی بی بی کہنی کی ہے کہنی ہے ملتان دے لوگو شان سن کے
سبحان اللہ کہن دا خطیب اونچا چھپنا نہیں ہوندا اللہ دے قران دی عظمت ہور بلند ہو جاندی ہے دل باغ بہار ہو جاندا ہے خدا واسطے چبلا سننا اے جدو بی بی دی ساری زندگی دا اہی معمول نہیں ہے آخر موت دے برحق ہے نا اس بی بی دے اوپر موت واقع ہو گئی اس بی بی دے ہاں ملک الموت فرشتہ مہمان ہویا اس بی بی دی روح قبض ہو گئی جبنا حافظ جمال خبر دیتی کہ آئے حافظ جمال اللہ ملتانی اس بی بی دا انتقال ہو گیا ہے جنہی سارا دن قرآن پڑھن والے طلباء دی خیال کر دی سی انہاں دی حفاظت کر دی سی سارا دن اللہ دے گھر نوں پڑھاون وچ اوندا گزر جاندا سی اللہ دے گھر نوں سواراں وچ اوندا سارا دن گزر جاندا سی آپ دی پھٹی دے اوپر ایک بچہ سبق بیٹھا لیندا سی اے بچہ نہیں سی بلکہ اللہ دا ولی سی بلکہ اقابرین اولیاء اللہ دے اندر آپ دا شمار ہوندا ہے حافظ جمال اللہ ملتانی دے ٹیکس تے پھٹی تے بیٹھ کے سبق کون بیٹھا لیندا سی جناب خواجہ خدا بخش خیر پور ٹنگنے والی سرکار اللہ دا قرآن بیٹھے پڑھدے سن اللہ دا جمال اللہ ملتانی دے اکھا بھی جو اکھر آئے نے فرمایا خدا بخش یار سوزا پی رہے کیوے دی خبر سنائی پی دیتی ہے اس بی بی دا انتقال ہو گیا ہے جنہی سارا دن مسجد نو سوارا نے جو گزار دی تھی جنہی سارا دن قرآن پڑھنے والے طلباء دا خیال کر دی سی خاجہ خدا بخش ہے اسے اکھا بھی جو اکھر آئے بے ساختہ قرآن دا یہ لفظ جاری ہو گیا ہو زیادہ علم